میری لسٹ دے اگلے شاعر سرگودھا توں آئے ہوئے دوست، میں انہاں نوں گزارش کرساں کہ آ کے اپنے حصے دی حاضری لواون۔ جناب محسن ضیاء ملاح صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قبلہ جعفر انجم جٹیانہ صاحب، عبداللطیف شیدائی صاحب، قبلہ اجازت ہے۔ بھائی نعمان پیا آہندا ہے کہ اپنے حصے دی حاضری، لیکن معذرت نال ہک شعر اپنا پڑھساں۔ میرے استاد محمد حنیف صدق صاحب، انہاں نے اس دعوت تے انوائٹ ہے، دعوت آ، لیکن انہاں دی صحت خراب ہون دی وجہ توں آ نہیں سکے۔ انہاں فون کر کے لازمی آکھیا کہ اپنا پڑھیں یا نہ پڑھیں، میں جیہڑا لکھ کے دتا او لازمی پڑھنا۔ تے جی مہربانی جی۔ قبلہ اجازت ہے کہ سخیاں دا اے سخی گھرانہ، سخاوت تکسیں تے اوراں آ ونج۔ سخیاں دا اے سخی گھرانہ، سخاوت تکسیں تے اوراں آ ونج۔ حق تے باطل دی پہچان خاطر بغاوت تکسیں تے اوراں آ ونج۔ اوہناں جیہا نہ پہلوں کوئی آ، نہ قیامت تائیں ضیاء ہور آسی۔ سر کدائیں اے تے دھڑ کدائیں اے، تلاوت تکسیں تے اوراں آ ونج۔ قبلہ کہ کوئی شک نہیں، جھنگ دی دھرتی دا وڈا ڈھیر لکھاری طیب آ۔ جی مہربانی۔ کوئی شک نہیں، جھنگ دی دھرتی دا وڈا ڈھیر لکھاری طیب آ۔ ماں بولی جس انسان تے آ، بہوں ڈھیر خماری طیب آ۔ تے سد سنگت دا سن کے بھج پونا، دسی کدن لاچاری طیب آ۔ اللہ جنت اچ ٹھار ضیاء دیوے، بندہ ڈھیر معیاری طیب آ۔ جی مہربانی، مہربانی حضور۔ کہ پھٹے لگدے، جی جٹیانہ صاحب مہربانی، کہ پھٹے لگدے یاد دیویندیاں ہن تصویراں مندیاں ہوئیاں، نہیں پیروں لاہندیاں ہجر دیاں زنجیراں مندیاں ہوئیاں۔ تے کوئی خواب ضیاء نہیں سدھ آیا، تعبیراں مندیاں ہوئیاں، کدوں کسے دا پھٹن تے دل کردا ہے، تقدیراں مندیاں ہوئیاں۔ جی مہربانی، جی مہربانی۔ استاداں دا تھوڑا جیہا کلام سنیساں۔ جٹیانہ صاحب، کہ سنگ سہے ہوسن سنگ سنگیاں دے، چنگے سنگ نوں طیب نہ لبھسی۔ مہربانی حضور۔ سنگ سہے ہوسن سنگ سنگیاں دے، چنگے سنگ نوں طیب نہ لبھسی۔ بھائی کہ سنگ سہے ہوسن سنگ سنگیاں دے، چنگے سنگ نوں طیب نہ لبھسی۔ ڈنگ ڈنگ تے ڈنگ ڈنگ نظراں دے، کسے ڈنگ نوں طیب نہ لبھسی۔ تے رنی صدق پنجابی رنگ رنگ دا، میرے رنگ نوں طیب نہ لبھسی۔ لکھاں جھنگ تاں طیب نوں لبھ پوسن، پر جھنگ نوں طیب نہ لبھسی۔ جی مہربانی، مہربانی حضور۔ جی مہربانی۔ جی مہربانی استاد۔ مہربانی استاد۔ جی مہربانی استاد جی۔ جی مہربانی استاد جی۔ کہ سنگ سہے ہوسن سنگ سنگیاں دے، چنگے سنگ نوں طیب نہ لبھسی۔ ڈنگ ڈنگ تے ڈنگ ڈنگ نظراں دے، کسے ڈنگ نوں طیب نہ لبھسی۔ تے رنی صدق پنجابی رنگ رنگ دا، میرے رنگ نوں طیب نہ لبھسی۔ لکھاں جھنگ تاں طیب نوں لبھ پوسن، پر جھنگ نوں طیب نہ لبھسی۔ قبلہ نظم ہے کہ پختہ سوچ خیال دا شہر آ، ناصر طیب کمال دا شہر آ۔ مہربانی حضور۔ جی مہربانی، مہربانی حضور۔ کہ پختہ سوچ خیال دا شہر آ، مہربانی۔ پختہ سوچ خیال دا شہر آ، ناصر طیب کمال دا شہر آ۔ رنج لکھیوس تے راضی لکھیوس، سر دھڑ دی لا بازی لکھیوس۔ حال نوں حال اچ غازی لکھیوس، مستقبل تے ماضی لکھیوس۔ ادب الف بے دال دا شہر آ، ناصر طیب کمال دا شہر آ۔ کہ لفظ پرو کے مالا لکھیوس، لفظ پرو کے مالا لکھیوس، دکھ نوں حد دا چھالا لکھیوس۔ نیلا لکھیوس، کالا لکھیوس، لکھیوس جدن نرالا لکھیوس۔ کیہڑا اس دے نال دا شہر آ، ناصر طیب کمال دا شہر آ۔ دینہہ دا شہر آ، رات دا شہر آ، ہجراں تے ملاقات دا شہر آ۔ مت سمجھو گل بات دا شہر آ، خالق دی خیرات دا شہر آ۔ اپنی آپ مثال دا شہر آ، ناصر طیب کمال دا شہر آ۔ ادب دی جوہ نوں طیب تے ناز اے۔ جی مہربانی، مہربانی۔ کہ ادب دی جوہ نوں طیب تے ناز اے، اوندے لکھن دے عجب انداز اے۔ وت وی دنیا نوں اعتراض اے، اوندیاں رازاں دے وچ راز اے۔ ٹیمپو تے سرتال دا شہر آ، ناصر طیب کمال دا شہر آ۔ دعائیہ کہ دعا اے یار احسان کرے رب، بخشش دا چا دان کرے رب، جنت دا مہمان کرے رب، منزل صدق آسان کرے رب، پاک نبی دی آل دا شہر آ، ناصر طیب کمال۔